جنت جانا بن تابدار محمد دا اے سارے جگ نالوں اے سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا اے جیڑا بھی اود نیڑے آوے میرا نبی انو گل نل لاوے جیڑا بھی اود نیڑے آوے میرا نبی انو گل نل لاوے جاندہ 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 بڑھ جاندہ حبدار محمد دا جاندہ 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 بن جاندہ حبدار محمد دا سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ دا قرآن اعلان پیا کردہ ہے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تعبدون إلا الله وبالوالدين حسانا وذي القربى واليتامى والمساكين وابن السبيل والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون ایک دن ہرکل نام سنیا ہوئے گا سارے نے اے رومی سلطنت دا بادشاہ سے ہرکل گزرے ہے ہرکل نامی ایک شخص گزرے ہے جیڑا رومی سلطنت دا بادشاہ سی انہوں نے ایک دن دربار لگا لیا اپنا تمام لوگوں نے جمع کیتا انہاں وچوں حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ ہی موجود سن اے اسلام لیان تو نہ پہلے دا واقعہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا حالے اسلام قبول نہیں سی کیتا ہرکل نے پوچھیا حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے کولو دس گواہی دے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم تینوں کی کہندے نے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم تو انہوں کس چیز ہی تلقین کر دینے کس چیز ہی دعوت دیں دینے حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے جواب دیتا کیڑا جواب فرمایا اعبد اللہ ولا تشرکوا به شیئا اعبد اللہ ولا تشرکوا به شیئا اعبد اللہ ولا تشرکوا به شیئا اللہ تعالیٰ دے نال کسے نو شریک نہیں بنانا اللہ تعالیٰ دی ہی عبادت کرنی ہے اللہ تعالیٰ دے نال شرک نہیں کرنا وَتُرْكُوا مَا يَقُولُ آباؤکم چھڑ دیو اپنے ابا و اجداد دا دین چھڑ دیو اپنے باپ دادا جو بھی کہنے سن چھڑ دیو ایک اسلام نو منن والے بن جاؤ اسلام قبول کر لو دین اسلام دے اوپر آ جاؤ نا فرمایا وَتُرْكُوا مَا يَقُولُ آباؤکم نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سانو حکم دینے نے وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَالصِّدْقِ والعفاف والصلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سانو نماز پڑھن دا حکم دیندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم سانو زکاة ادا کرن دا حکم دیندے نے آقا دو جہاں علیہ السلام سانو صلہ رحمی کرن دا حکم دیندے نے گناہاں تو دور ہون دا حکم دیندے نے والصدقی سچ بولن دا حکم دیندے نے والعفافی نافرمانیاں تو دور ہون دا حکم دیندے نے گناہاں تو بچن دی تلقین کر دینے وصلہ صلہ رحمی کرن دا
حکم دیندے نے اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے اسلام لے آن تو پہلا اس ہرقل نامی شخص نے گواہی دیتی ہے نا، اللہ اکبر کبیرہ۔ ایک اور مقام اللہ تعالی دا قرآن دا اعلان پیا کردا ہے، اللہ پاک فرماندے نے والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربہم، او لوگ جڑے رشتہ داریاں نو جوڑ دینے، انہاں دی رشتہ داریاں جوڑن دے نال اللہ تعالی انہاں نو آپس اندر ملا دیندے نے۔ جڑا اللہ تعالی جڑا رشتہ داریاں جوڑدا ہے اللہ تعالی اس نو بھی جوڑ دیندے نے۔ جڑا قطع تعلق ہی کڑدا ہے اللہ تعالی انہوں بھی توڑ دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ وَيَخْشَوْنَ رَبَّهُمْ وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، تے ڈر دینے مومن بندے ڈر دینے کہ تے ساڑھے کلوں رشتہ داریاں ٹوٹ نہ جان، ساڑھے کلوں رشتہ داری ٹوٹ نہ جائے، جوڑن دی بڑی کوشش کر دینے اللہ تعالیٰ دینے ایک بندے تے کل قیامت والے دن تو بھی ڈر دینے، حساب و کتاب والے دن تو بھی ڈر دینے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، سرور کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماندے نے لیس الواصل بالمکافی ولکن الواصل اذا قطعت رحمہ وصلہ۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے کم ہوئے ادا نام صلہ رحمی نہیں، کم ہوئے ادا نام صلہ رحمی نہیں۔ نبی پاک صلہ رحمی دی تعریف بیان کر رہے نے، صلہ رحمی کینوں کہندے نے؟ نبی پاک نے ارشاد فرمایا لیس الواصل بالمکافی، رشتہ داری جوڑن دا نام اے نہیں کہ کم ہوئے چلا گیا، نہ کم ہوئے تے نہ گیا، کم ہوئے تے سلام لے لی، نہ کم ہوئے تو کون تے میں کون۔ نبی پاک نے فرمایا وَلَكِنَّ الْوَاصِلُ الَّذِي إِذَا قُطِعَتْ رَحِمَهُ وَصَلَهَا، صلہ رحمی اس چیز کا نام ہے کم ہوئے تے پویں نہ ہوئے، کم نہ بھی ہوئے پھر بھی او بندہ صلہ رحمی کر دے۔ وَلَكِنَّ الْوَاصِلُ الَّذِي إِذَا قُطِعَتْ رَحِمَهُ وَصَلَهَا، جے انسان نو دوجے انسان دے نال کم نہ بھی ہوئے پھر بھی جا کر کے سلام لیندا ہے۔ اج کل دے معاشرے دے اندر نظر تے دوڑا کر کے ویکھو کتنے رشتہ دار ایسے نے، کتنے ہی عزیز ایسے نے، صرف شک دی بنیاد دی وجہ کر کے کوئی آپس دے اندر آندے نہیں جاندے نہیں، انہاں ایک دوسرے دا خیال رکھ دے نے۔ رشتہ داری تے جوڑن دا نام ہے، آپس دے اندر ملان دا نام ہے، آپس دے اندر صلہ کرن دا نام ہے، جوڑن دا نام ہے، احسان کرن دا نام ہے، بھلائی کرن دا نام ہے۔ اے نہیں کہ کم پہ گیا، مشکل پیش آ گئی، فلاں امیر ہے، عبد الرحمن امیر ہے، او دے کولو چلے گئے، جے غریب ہے تے آیا ہی کوئی نہیں، غریب تے در تے کوئی آندہ ہی نہیں۔ کم ہوئے تے نور محمد، کم ہوئے تے نور محمد، نہ ہوئے تے نورا، کوئی نہیں یار تے سجن تے بہلی، جد کم ہو جاوے پورا۔ اللہ تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سارے آنو صلہ رحمی کرن دی توفیق عطا فرمائے۔ جیڑے رشتہ دار آپس دے اندر ٹوٹے ہوئے نے سارا سال تو اللہ تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں سارے آنو آپس دے اندر ملا دے۔ اور بھی بہت زیادہ باتاں سن، انشاءاللہ پھر موقع ملا پھر کرانگے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔